شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ دی توفیق نال تسی حضرات کثیر تعداد اندر تشریف فرما ہو اور علماء کرام دے خطابات سماعت فرما رہے ہو. اللہ دے حضور درد دل نہ یہ دعا فرمانا، اللہ سادہ آنا بیٹھنا سننا اور سنانا اپنی رحمت دے نال اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور جو سنیے جو سنائیے اللہ سمجھ کے عمل دی توفیق نصیب فرمائے. یہ بات روز روشن دی طرح واضح ہے کہ روز اول تو لے کے حق و باطل آپس دے اندر مار کا آرا رہے، آپس دے اندر ٹکراندے رہے. جناب موسیٰ علیہ السلام تشریف لے آئے، مقابلے اندر
فرعون اپنی جمعیت اور ذریت لے کے آیا، دعوت حق لے کے جناب خلیل اللہ تشریف لے آئے، مٹان واسطے نمرود آیا اور دعوت حق و صداقت لے کے آمنہ دے لال علیہ السلام تشریف لے آئے۔ مقابلے اندر ابو جہل ابو لہب اپنی قوتاں سمیت آئے، لیکن یہ بات ذہن نشین فرما لو کہ ہر دور دے اندر بالآخر اللہ نے اگر غلبہ عطا فرمایا تو اہل حق نو عطا فرمایا۔ وقتی امتحان، ابھی آواز ٹھیک ہے، ایکو بند کر کے فائدہ دلا۔ وقتی امتحان، وقتی پریشانیاں اور تکلیفاں مسلمان اگرچہ برداشت کرتے آئے نے، لیکن یہ بھی دراصل اللہ ذوالجلال والاکرام کی طرف امتحان کہ اللہ اپنے بندیاں نو ویندے نے، پرکھدے نے کہ کیڑا بندہ جیڑا میری رضا تے راضی رہندا ہے، صابر تے شاکر رہندا ہے، اور کیڑا بندہ کہ جیڑا معمولی امتحان، معمولی پریشانی اور معمولی تکلیف دیکھ کے گھبرا جائے اور اپنا رستہ بدل لے۔ رب العالمین دی طرفوں امتحان بندیاں دا، اور اس امتحان دے انداز علیحدہ علیحدہ، جدا جدا، رستے وکھرے وکھرے، انداز وکھرے وکھرے، کہ اللہ کدی کسے انداز نال امتحان کرتے ہیں اور کدی کسے انداز نال اپنے بندیاں دا امتحان فرماندے نے۔ آئیے ذرا غور فرمانا اور اللہ دا قرآن سماعت فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین۔ اللہ ذوالجلال فرماندے نے، اسی اپنے بندیاں دا امتحان کرنے اور او دے امتحان کرن دے انداز تے طریقیاں تے غور فرمانا۔ اللہ فرماندے نے، کدی کدی اسی اپنے بندیاں نو ڈرا کے آزمانے، والجوع کدی انہاں نو بھوک دے کے آزمانے، ونقص من الاموال والانفس والثمرات، کدی کدی انہاں دے مالاں تے جاناں دے اندر کمی کر کے آزمانے، کدی انہاں دے کاروبار دے اندر منافع دے کے اضافہ کر کے آزمانے۔ یعنی اللہ ذوالجلال والاکرام اپنے بندیاں نو کئی طریقے نال انہاں دا امتحان فرماندے نے۔ اور آئیے ذرا ایک بات ذہن نشین فرمانا، ابتدا ہو رہی ہے، اللہ فرماندے نے، من الخوف، اسی اپنے بندیاں نو کدی ڈرا کے آزمانے، او گیلن ہٹھاڑ دے باسیوں، اردا گرتو آن والے او ساتھیوں، ایک بات ذہن دے اندر بٹھا لو کہ جدے سینے وچ اللہ دا ڈر ہوئے، غیراں دا ڈر رہندا، ہولی ہولی بولیا جے کہ تہاڈی آواز نہ باہر
باہر نکل جائے غیراں دا ڈر رہندا اینا عظیم شان اجتماع ہے تے انجے جویں گل نہ دے بولن تے بھی پابندی لگی ہے مولویاں تے چل سنیا کہ پابندی ہو سکتی ہے تے عوام تے پابندی کسے دور چ بھی نہیں رہی تے پھر خاص کر کے اے اللہ دی توفیق نال اے مجلس قرآن دی مجلس ہے آمینہ دے لال علیہ السلام دی سنت تے آپ دے فرامین دی مجلس ہے اس واسطے اے دے چ بیٹھ کے بولن وچ علماء ملن لگا نہیں اس واسطے پریشان نہ ہو کے بیٹھیا کرو اللہ دے فضل نال علماء دیاں لانا لگیاں نے کثیر تعداد اندر علماء کرام تشریف فرمان اور مولانا ربانی صاحب دا خطاب ہونے والا دیگر علماء کرام نے میں انشاءاللہ الرحمن بہت جلد اپنی بات نو سمیٹ کے اجازت چاہاں گا لیکن جنی دیر تک بیٹھو ذرا جا کے تے پیار محبت نہ تشریف رکھے آجے اللہ تو اڈی سارے دی تشریف آوری اپنے دربار قبول فرمانا اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں اللہ ذوالجلال فرمان دینے والا نبلونکم بشیء من الخوف اسی اپنے بندیاں نو آزمانے اللہ سونے آزمائش دے اندر آزمائش دے طریقے کینے فرمایا من الخوف کدی اپنے بندیاں نو اسی ڈرا کے آزمانے اور جدے سینے وچ رب دا ڈر ہوئے کسے ہور دا ڈر رہندا غیر دا ڈر نہیں جے رہندا آئیے ذرا غور فرمانا اور اے بھی گل ذہن دے اندر بٹھا لو اے ضروری تے نہیں نا اللہ بڑیاں بڑیاں جماعتاں نو ہمیشہ غلبہ دیندے نے دولت دے بل بوتے تے اسلحہ دے بل بوتے تے بڑی جماعت تے بڑی فوج دے بل بوتے تے اللہ کسے نو غلبہ عطا فرماندے نے اور کدی کدی ایسا بھی تے ہویا کردا اللہ فرماندے نے کم من فئات قلیلۃ کم من فئات قلیلۃ غلبت فئات کثیرۃ باذن اللہ کدی کدی اللہ چھوٹیاں چھوٹیاں جماعتاں بڑیاں بڑیاں جماعتاں تے غالب فرما دیا کر دینے اور گل نہ والوں کیونکہ مرضیاں میرے رب دیاں چل دیا نے او اپنی مرضی دا مالک او با اختیار اللہ ذوالجلال والاکرام دی ذات جو ہوئے اللہ دیاں مرضیاں اللہ جی دے کولو چاہے کام للہ کام لین تے آ جائے غار دے بوئے اگے مکڑی تو کام للہ کام لین تے آ جائے ام معبد دی سکی بکری تو کام للہ کام لین تے آ جائے نمرود مقابلے دے اندر اللہ مچھر دے دانے تو کام للہ او دیا مرضیاں جو چل دیا نے فرمایا کم من فئات قلیلۃ غلبت فئات کثیرۃ بِإِذْنِ چھوٹیاں چھوٹیاں جماعتاں اپنی رحمت نہ غالب فرما دیا کردا ہے کون والا سمجھ سکدا ہے کون یہ تے یقین رکھ سکدا ہے کیونکہ عقل نہیں من دے پر عرش والا چاہے تے کم لین تے قادر آ ظالم ہون والا آیا ہاتھیاں دا لاؤ لشکر لے کے آیا اپنی جماعت لے کے آیا آلات جنگ نہ مسلح ہو کے آیا سامان حرب و ضرب نہ لیس ہو کے آیا آندا میں کعبہ گرا دینا میں بیت اللہ نہیں رہن دینا آیا بڑا ٹور لے کے آیا اجے مکے تو باہر ہی آ کے ڈیرا لگایا تے پروگرام بناندا کہن لگا شب خون نہیں مارنا چاہیے کوئی اے نہ کہے کہ جناب سانو کیڑا دسیا ہے آیا انہیں پروگرام بنایا مکے والیاں دے اونٹ اپنے
قبضے دے اندر للہ باقاعدہ مکے پیغام بھیجیا کہنے لگا میرے نا کے مذاکرات کر لو مکے والے نے سردار عبد المطلب نو بھیجیا ابرا دینا گفتگو کرنے واسطے ابرا جناب عبد المطلب دے برابر بیٹھا گفتگو ہو رہی ہے مذاکرات ہو رہے ہیں اور ایک گل اور سمجھن والی ہے قوماں دے لیڈر قوماں دی زبان ہویا کردے نے قوماں دے سربراہ قوماں دا ضمیر ہویا کردے نے اور قوماں دے لیڈر بک جان اور بے غیرت ہو جائے تے قوماں ستیا ناس کر بیٹھدیاں نے قوماں دا ضمیر قوم دا لیڈر ہویا کردے نے دعا کرو اللہ سانو کو با ضمیر لیڈر عطا فرما دے اور کوئی با ضمیر حکمران عطا فرما دے لوگوں لیڈر قوم دی زبان ہویا کردے نے اور اپنی بات مخالف تک پہنچایا کردے نے عبد المطلب اپنا تے سامنے بیٹھا ابرا کہنے لگا جناب کدھر آئے ہو اور سردار عبد المطلب بڑا وزیر چہرے والا سامنے بیٹھا عبد المطلب نو کہنے لگا جناب کدھر آئے ہو سردار عبد المطلب کہنے لگے میں سنیا تو ساڈے اونٹ اپنے قبضے چلی لینے میں تے اپنے اونٹ چھڑان واسطے آیا ہوں ابرا حیران و ششدر رہ جاندا ہے کہنے لگا مینوں بڑی عجیب گل لگی ہے شکلوں بڑا سیانا لگنا ہے بڑا عقل مند تے دانا لگنا ہے لیکن بڑی عجیب گل ہے میں تہاڈا کعبہ گران واسطے آیا تانوں اپنے کعبے دی فکر نہیں تانوں اپنے اونٹاں دی فکر لگی ہے عبد المطلب نے جیڑا جواب دیتا کہنے لگے ہوئے ابرا گل صاف صاف ہے انہاں اونٹاں دے مالک اسی ہیں اے تے ساڈے حوالے کرنا ہے کعبے دا مالک اللہ ہے کعبہ جانے تے کعبے والا جانے کعبہ جانے تے کعبے والا جانے اللہ اللہ اور واپس آ کے نہ مکے دے اندر انج کعبۃ اللہ دا غلاف پکڑیا ہویا آندا عرشاں والیا اسی تے تیرے گھر دی حفاظت کرن جوگے نہیں فوج ساڈے کول کوئی نہیں اسلحہ ساڈے کول کوئی نہیں جماعت بڑی ساڈے کول کوئی نہیں اللہ سونے کعبے والے آپ دا محافظ بن جا عرشاں والے ربا پھر کیویں اپنے کعبے دی تساں حفاظت فرمائے ابرا دے مقابلے دے اندر فوج کوئی نہیں اے دے مقابلے دے اندر اسلحہ تے جمعیت کوئی نہیں کون دے بڑھدے قدماں نو روکے فرمایا پریشان ہون دی لوڑ نہیں اللہ فرماندے نے نی میری نکیو نکیو ابابیلو نکیو نکیو چڑیو جی دی رب دی کیا ڈر فرمایا اپنی چنجاں وچ کینکریاں پالو اللہ کا دے واسطے فرمایا ہاتھیاں مقابلہ کرنا ہے بھلا کون منے چڑیاں دا تے ہاتھیاں دا کی مقابلہ ہے اللہ کتے قبیل جسا ہاتھی نے کتے ادھی ادھی چھٹاکی دیا چڑیاں نے کتے 10-10 20 من دے ہاتھی نے کتے نکیاں نکیاں معمولی جیاں ابابیلاں نے عرشاں تو آواز آوندی ہے اپنی چنجاں وچ کینکریاں پا لو اللہ پھر کی کریے فرمایا پروازاں شروع کر دیو گلنا والے چڑیاں کا دیا اڈیاں نے F-16 اڈ گئے سبحان اللہ اور چڑیاں کا دیا اڈیاں نے F-16 پرواز کر رہے ہیں اور رہی دنیا تک رب نے قرآن بنا دیتا فرمایا علم تارا کیفا فعل ربک باصحاب الفیل علم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل ترمیہم بحجارۃ من سجیل فجعلہم کعصف مأکول عرش
والے نے ہاتھیاں دے مقابلے دے اندر نکیاں نکیاں چڑیاں تو کم لے آئے. نمرود آیا بڑا ظالم ہے, بڑا اللہ دا دشمن تے ویری ہے. اے جناب خلیل اللہ دے مقابلے دے اندر آیا. اللہ دے نبی نے اپنی قوم نو بتیرا سمجھایا. گل پھر اوتھے ہی آئے گی, او جدے سینے تے رب دا ڈر ہوئے غیراں دا ڈر رہندا. اللہ دے خلیل علیہ السلام کلے ہی میں ساری قوم ایک پاسے وے, انہاں نو قدم قدم تے سمجھایا. او میری قوم دے لوگوں, گل اے وے کہ اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق تواڈے پنڈ تے بھی پوری کرو یار, کٹ کرو. کہڑا کو سارے ضلع کشور میں سنانا بھی ساری ذمہ داری ہے. جنہ کو چلتا انہوں کو پورا پورا چلا دو. تو میرا خیال ہے سامنے بیٹھیا نو یا میری سمجھ نہیں آن رہی یا مینوں تہاڈی سمجھ نہیں آن رہی. اور دل نہ وچ بھی رب تو علاوہ کسی دا ڈر ہونا چاہیے. بھابیاں دے سینے تے ویسے ہی کسی دا ڈر نہیں ہوندا اللہ دے علاوہ. اللہ اللہ آئیے ذرا غور فرمانا. اللہ دے خلیل علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی اپنی قوم نو سمجھایا. اور میری قوم دے لوگوں, اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں, رب دے علاوہ مشکل کشا کوئی نہیں, اللہ دے علاوہ حاجت روا کوئی نہیں, رب دے علاوہ بگڑیاں بنانے والا کوئی نہیں, اللہ دے علاوہ گنج بخش کوئی نہیں, رب دے علاوہ رنج بخش کوئی نہیں. اور میری قوم دے لوگوں, جڑے لکڑاں تے پتھراں تے مٹی دیاں مورتاں تساں بنائیاں نے, اے بیچارے کاسے جوگے نہیں. تے قوم نو کوئی گل نبی دی سمجھ نہیں آ رہے, ہر گل نو ٹھکرائی جا رہے نے. اللہ دے نبی نو بھی بالآخر غصہ آیا. میں اینا سمجھایا تے انہاں دی عقل شریف تے شے کوئی نہیں آون دی. ہن اللہ دے نبی فرماندے نے تاللہ لا عقیدن اصنامکم بعد ان تولوا مدبرین. میری قوم دے لوگوں گل سن لو, مینوں اللہ دی قسم ہے جدن کتے مینوں موقع مل گیا میں تواڈیاں انہاں معبوداں نال تے دو ہاتھ کر کے ہی چھڈاں گا. تے نبی نوں موقع مل ہی گیا, قوم ساری کٹھی ہو کے عرش شریف تے ٹر گئی. قوم ساری کٹھی ہو گئے عرش شریف تے چلی گئی ہے. تے جاندیاں جاندیاں اپنے معبوداں دے سامنے طرح طرح دے لوازمات کھانے رکھے نے. اللہ دے نبی نے ویکھیا اج موقع بن گیا ہے, گھر چلے جاندے نے. گھروں اپنے ابے ہوراں دا اوہی کہاڑا پھڑ لیندا جدے نال پیو رباں دیاں لتاں باواں سیدھیاں پدریاں کردا سی نا. نبی نے اوہی لیا آ گئے نے بت خانے دے اندر, رب واڑے دے اندر. ایک بھیڈاں دا واڑا, بکریاں دا واڑا, اے رب واڑا. رب واڑے نبی آ گئے تے دیکھے عجیب ماحول ہے, طرح طرح دے کھانے سامنے پے نے. اللہ دے نبی آندے فرماندے نے الا تاکلون, کھاندے کیوں نہیں, سارا کچھ سامنے پیا. الا تاکلون, مولوی لڑ لڑ مر چلے نے انہاں شہواں تو تے تواڈے اگے پے نے کھاندے. او کھاندے نہیں تے اگوں جواب آیا ہی, آنا بھی نہیں سی, آئے ہی نہیں. تے فرماندے نے مالکم لا تنطقون, کی گل کھاندے بھی نہیں تے بول دے بھی. میں مثال انہاں دی جی پنڈ, ایک پنڈوں نہ بندہ ٹر گیا شہر تے جا کے ویکھیا حلوائی دی دکان تے ٹریواں سجیاں نے, کتے برفی, کتے رس گلے, کتے گلاب جامن, کتے جناب کوئی شاہ, کتے تے ایک کرسی ڈا کے سامنے بیٹھا. یہ بڑا حیران ہویا,
بھئی سارا کچھ یہ اگے پیا تے پتہ نہیں مینوں دسدا نہیں اکھاں تو انا کھاندا ہی نہیں پیا کون ہو کے نہ وہ تے اینجن کرے وہ اکھاں دے اگے وہ آندا کی آ دسدا ہی اور نہیں دسدا تے کھاندا مردا کیوں نہیں ہو بھئی سارا کوئی سامنے پیا تے کھاندا کیوں نہیں اللہ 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 دے نبی فرماندے نے الا تاکلون کھاندے کیوں نہیں مالکم لا تنطقون تے بول دے بھی کوئی نہیں اے بیچارے بولن جوگے ہی نہیں اور نبی نے اپنا کام شروع کر دیتا اپنے مشن دا آغاز فرما دیتا سجے ان لگ کے تے لتا باوا پن دے تروڑ دے جا رہے ہیں نبی عقل مند بڑا ہوندا نبی دنا تے سیانا بڑا ہوندا سارے نو پن تروڑ کے نا تے نبی نے کہاڑا جڑا ذرا انہاں تو وڈیرا سی او دے موڈے تے لیا رکھیا آپ گھر جا کے سرانے باہ دیتی سو گئے نبی نے فکر ہی کوئی نہیں فکر ہی کوئی ڈر نہیں کوئی خوف نہیں کوئی خطرہ نہیں حالا بندہ سوچدا ایڈا وڈا میں قدم اٹھایا فوج میرے نہ کوئی نہیں جماعت میرے نہ کوئی نہیں اسلحہ میرے پلے کوئی نہیں اور قوم نو یہ پتہ بھی لگ جانا کہ یہ دا کام ہے اور پھر بھی خلیل اللہ دی صحت سے کوئی اثر نہیں اور لوگوں اصل بات ہے کہ جدے سینے تے رب دا ڈر آ جائے کعبہ دے رب دی قسم ہے کائنات دا ذرہ ذرہ ایک پاسے جمع ہو جائے اور دے جسم دا ایک بال بھی ونگا نہیں کر سکتے نعرہ تکبیر مشکل کشا اللہ دے پیارے نبی جناب ابراہیم علیہ السلام آپ آرام فرما رہے ہیں کوئی فکر نہیں طبیعت کوئی بوجھ نہیں کوئی اللہ دے نبی نو پریشانی نہیں قوم آ گئی ہے آ کے دیکھیا پریشان ہو گیا نے سر تے باواں رکھ لیا نے کی ہویا ساڈے معبوداں دا کسے بیڑا روڑ چھڑیا ہے لتا باواں پن تروڑ چھڑیاں یہ کدا کام ہو سکتا ہے پیچھے کچھ لوگ کہنے لگے سمینا پتن سمینا پتن ایک یوتھ فورس دا منڈا فتن دا مانا نوجوان ہے میرے تو فتوا نہ لا دیا کہ قرآن سے کتنے یوتھ فورس لکھے فتن دا مانا نوجوان ایک نوجوان ہے نام اودا ابراہیم او انہاں دے بارے بڑیاں عجیب عجیب گلاں کردا اودا پتہ کرو ہو سکدا اودا ہی کام ہوئے اللہ دے خلیل نو لے آندا گیا جرگے دے سامنے پیش کیتا گیا عدالت دے اندر پیش کیتا گیا بڑیاں بڑیاں پگڑیاں والے بڑیاں بڑیاں دستاراں والے بڑیاں بڑیاں جبیاں کبیاں والے آکڑیاں تونا والے سامنے بیٹھے نے آندے نے ابراہیم سچ سچ دسیں آ ساڈے معبوداں دا اے حشر تو تے کتے نہیں کیتا نبی تے بہانا لبن دیا سی بھی مینوں کو موقع ملے انہاں نال گل کرن دا تے گل سمجھان دا کہن لگے ابراہیم سچ سچ دسیں اے کام تیرا تے نہیں اللہ دے نبی فرماندے اے نہیں آکھیا نال ہی مان دے مینوں کی پتا ہے میں والا انہاں نوں کی آکھنا اے نہیں آکھیا پتہ کی آندے نے فرماندے نے میری قوم میرے کولوں کی پوچھ دے جنہ دیا لتاں باواں ٹوٹیاں نے انہاں زخمیاں کولوں ہی پوچھ لو ندی بیان لے لو انہاں کولوں پوچھ لو اے کدا کام ہے تے جے اے نہیں بولن جوگے تے اج دے موڈے تے کہاڑا پیا ہے سرداری صاحب کولوں ہی پوچھ لو ہو سکدا ہے انہاں نال کوئی گڑبڑ ہو گئی ہوئے تے وعدہ گھاٹا ہو گیا ہوئے تے اے کولوں سوال کر لو اللہ ذل جلال دی قسم اور جدے کول حق دے دلائل ہون او دے دلائل دا کوئی مقابلہ کر سکدا بڑے بڑے قوم دے لیڈر تے سردار انج بیٹھے نے آکڑ خاں بن گئے نبی نے ایک کوئی گل کیتی تے قرآن پتہ کی آندا اللہ فرماندے نے سمانو کے سوم علی رؤوسہم لقد علمت ما هؤلاء ينطقون ابراہیم تو آنا انہاں کولوں پوچھ لو ابراہیم چنگا بھلا سیانا بیانا اے تینوں بھی پتہ اے وچارے تے بولن جوگے
جی گل نالے بولن جوگے وہ بھی بولن جوگے نہیں. ابراہیم بچارے تے کاسے جوگے ہی نہیں, بولن جوگے ہی نہیں. اللہ دے نبی فرماندے نے او میری قوم دے لوگو اے گل تے میں تانوں سمجھانا چاہنا وا, اے تے گل میں تواڈے تک پہنچانا چاہنا وا. اے میری قوم دے لوگو اے تے میری دعوت ہے. اف لکم ولما تعبدون من دون اللہ. افسوس تواڈے تے تواڈیاں علاواں تے میں تے اگے ہی آندا سا ایک کاسے جوگے, ایک کاسے جوگے نہیں. اللہ قوم دے لوگ حیران و ششدر رہ جاندے نے, پریشان ہو جاندے نے. کہنے لگے او ایک منڈا ساڈے کو سنبھالیا نہیں جان دیا, ایک نوجوان انہیں سانو لوہے دے چنے نہیں جواب دیتے, یہ دلائل دا ساڈے کول جواب ہی کوئی نہیں, یہ گلاں دے ساڈے کول جواب ہی کوئی نہیں. کہنے لگے پھر کی کرنا چاہیے؟ قوم ایک پاسے, برادری ایک پاسے, باپ ایک پاسے, رشتے دار ایک پاسے, عزیز و اقارب ایک پاسے, اور وقت دا حکمران بھی ایک پاسے. سارے کٹھے ہو گئے آندے نے ہر کوہ اینو ساڑ دیو, ہر کوہ اینو ساڑ دیو. او انہاں بیوقوفاں نو کی پتا ہے مارن والے نالوں بچان والا ڈاڈا ہے, مارن والے نالوں بچان والی ذات بڑی طاقتور ہے. آندے نے ہر کوہ اینو ساڑ دیو. وانصروا آلہتکم, اپنے علاوہ دی مدد کرو. پروانیوں قرآن دیو جیڑا مدد کروائے او الہ نہیں ہو سکتا, جیڑا مدد کروائے او مشکل کشا نہیں ہو سکتا, جیڑا مدد کروائے او حاجت روا نہیں ہو سکتا. اور اس واسطے مسلک اہل حدیث کی دعوت ہے جو حاجت مند خود ہووے اور نہیں حاجت روا ہوندا, جو حاجت مند خود ہووے اور نہیں حاجت روا ہوندا. اور جنوں خود مشکل آمن اور نہیں مشکل کشا ہوندا, جو عابد لوگ خود ہووے, جو عابد لوگ خود ہووے اور نہیں معبود ہو سکدا. اور شریعت مصطفیٰ دی وچ بشر مسجود نہیں ہوندا. کہن لگے ابراہیم نو ساڑ دیو. ایمان نہ دسو جناب خلیل علیہ السلام دے دلائل دا جواب یہ ہوئی سی, یہ نو ساڑ دیو. دلائل دا جواب یہ سی ابراہیم تو آنا اے ساڈے مٹی دے لکڑاں دے پتھر دے الہ اے بولن جوگے نہیں اور وے فلانا بولن لگ پئی. تو آنا ٹرن جوگے نہیں اور فلانا ٹر کے آن دے آئی. تو آنا ہلن جوگے نہیں اور وے فلانا آن دے آئی. دلائل دا جواب تے اے سی تے اے تے کوئی جواب نہ ہویا. وے ابراہیم سانو چپ کرا چھڈے تے تو آنا بولن جوگے نہیں ہے تے واقعی بولن جوگے نہیں, پر تینوں نہیں اسا زندہ رہن دینا. پر انہاں پاگلاں نو کی پتہ بچان والا کون ہے؟ بولو بچان والا کون ہے؟ اللہ ذوالجلال والاکرام دی ذات گرامی. انہاں منصوبے بنائے نے جلا دیو ساڑ دیو. اللہ فرماندے نے میں اعلان کر دیتا اگ نو آرڈر دے دیتا ہے اے اگ بردن و سلام علی ابراہیم. ٹھنڈی ہو جا ٹھنڈی ہو جا. اللہ پھونکا مار. اور حضور علیہ السلام نے فرمایا حدیث پاک کے اندر موجود ہے کرلا ویکھیا کہ کرلا کرلا حضور فرماتے نے کرلا ابراہیم دی چیخا نو پھوکا ماردا سی. اور کرلا مارن دا ویسے بھی ثواب ہے, ایک سٹ نہ ماریے تے نیکیاں بھی مل جاندیاں نے. یہ کیوں مارنا؟ ابراہیم دی چیخا نو پھوکا ماردا سی والا اس چول دیاں پھوکاں نال اگ بل پینی سی. او گل تے ایویں کسے دا منہ کالا ہونے والی گل ہے نا. کدی کرلیاں دیاں پھوکاں بھی کم دیتا ہے اور کدی کرلیاں دیاں پھوکاں نال بھی گل بنی ہے. پر اے دے حصے چ بدن
بدنامی آنی سی اور سعید الفت اللہ تیری قبر تے کروڑا رحمت نازل فرمائے. اینو بطور حکایت نہ سمجھان دی کوشش کی تھی. فرماندے نے کرلا تے پھوکا ماردا سی تے نکی دی چڑی چنجا پر پر کے چیخا تے پانی پان رہی سی. اے دیاں پھوکاں نال اگ بل نہیں سی بہنی تے او دیاں چنجاں دے پانی نال اگ بجھ نہیں سی جانی. او دے حصے چ نیک نامی آنی سی, اس چول دے حصے بدنامی ہونی سی. بندے نو کام وہ کرنا چاہیے, ہاتھ اوتے پانا چاہیے, اور پلے کچھ ہے ہوئے نہ ہوئے کم از کم عزت رہ جائے تے میرا کرلے والا ہی کام کری جانا. عزت سادات بھی گئی تے پلے بھی کوئی شے ہاتھ نہ آئی. دعا کرو اللہ سانو دنیا آخرت دیاں رسوائیاں تو بچا کے رکھے. اور الفت نے بطور حکایت نو سمجھان دی کوشش کی تھی. آندا توتا ہس کے چڑی نو کہن لگا, توتا ہس کے چڑی نو کہن لگا, نی چڑیے اے کی کھیکھن جگا رہی ہے, کنی دیر ہوئی تینو ویکھ رہا ہوا, کدی آ رہی ہے کدی جا رہی ہے. بلدی چیخا اتے بے قرار ہو کے وانگ ویشنا پھیریاں پا رہی ہے. بلدی چیخا اتے بے قرار ہو کے وانگ ویشنا پھیریاں پا رہی ہے. بلدیاں لاٹاں تو والا بجا لیں گی, چنجا پر جو پانی دیا پا رہی ہے. نی پڑی ذات دی ہو کے کوڑ کلی جپے نال چتیراں دے پا رہی ہے. یہ کوئی کام ہے تیرے کرنے والا عثمان صاحب ہے؟ یہ کہڑا کام ہے؟ تھانوں نہیں کہہ رہا, انہوں کہہ رہا. اللہ اللہ کہن لگا اے کہڑا کام ہے بھلا تیرے کر, تیریاں چنجاں دے پانی نال اگ بجھ چلی ہے. وہ بھی بڑی سیانی آندی ہے, سن وے توتے آ عقل دے آ انیا وے. توتیاں دی بھی کئی نسلاں نے, ہن کئی قسماں نے توتیاں دی ہے. سن وے توتے آ عقل دے آ انیا ہوئے, میں کوئی چیخا دی اگ بجھا رہی ہوں. او دا کم میں نار گلزار کرنا, کدا کدا او دا کم میں نار گلزار کرنا. میں تے یار دی یاری نے وا رہی ہوں. اور سن وے توتے آ توتا چشم نہیں میں آندے نا فلانے بندے نا کام پیا توتے وانگو اکھاں ہی پھیر گئے ہیں, توتے وانگو اکھاں ہی پھیر گیا. یہ اونترے نو سوائے چوڑی تو دسدا ہی کچھ نہیں ہے. کسے دا مر جائے اینو چوڑی, کسے دا جمپ ہے اینو چوڑی, اینو چوڑی تو سوا دسدا ہی کچھ نہیں. سن وے توتے آ توتا چشم نہیں میں کر اپنا فرض ادا رہی ہوں. ابراہیم دے دردیاں وچ الفت میں تے اپنا ناواں لکھا رہی ہے. ابراہیم دے دردیاں وچ الفت میں تے اپنا ناواں لکھا رہی ہوں. میں دس رہا وا جدے سینے تے رب دا ڈر ہوئے غیراں دا ڈر رہندا. خلیل دے سینے تے رب دا ڈر, قوم دا ڈر نہیں, وقت دے حکمراناں دا ڈر نہیں, ایک اللہ دا ڈر. اگ سامنے بلن ڈئی ہے تے زبان تے ترانہ پڑھ دے نے حسبی اللہ. تواڈے کول اسلحہ, تواڈے کول اقتدار, تواڈے کول اختیار, تواڈے کول تانوں مال کافی تے مینوں رب ذوالجلال کافی ہے. اس واسطے رب العالمین فرما رہے ہیں اسی امتحان کرنے آزمانے اپنے بندیاں نو کنج منال خوف کدی ڈرا کے آزمانے والجوع کدی بھوک دے کے آزمانے. اور میرا ایمان وے
انہاں قرآن دے الفاظ دی تصویر بن کے دکھایا تے آمنہ دے لال دے جانثاراں نے بن کے دکھایا ہے. اللہ ادھر جناب موسیٰ علیہ السلام دے ساتھی نے من سلوے کھا کے طرح طرح دیاں رب دیاں نعمتاں ہنڈا کے کہ حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے انج کرو سامنا علاقہ جڑا نا ایتھے ذرا جاؤ انہاں نال اللہ دی راہ وچ لڑائی کرو جہاد کرو. کہنے لگے موسیٰ واہ واہ ویلیاں بہ کے کھان ڈے ہیں یہ کہڑے پاسے سانو ٹورن لگا. حضرت فرماندے نے جاؤ تے صحیح توبہ توبہ یہ ساڈے وقت دی گل نہیں ہوتے قوم بڑی ڈاڈی ہے ان فیہا قومن جبار بڑے ڈاڈے لوگ نے یہ ساڈے وقت دا روگ نہیں. حضرت فرماندے نے جاؤ تے صحیح اللہ انہاں دے دلاں وچ تہاڈا روح پیدا کر دین گے. ایک بار اپنی شکلاں تے انہاں نوں جا کے وکھاؤ تے جہڑے اپنے لے بہتے سیانے بندے سن کہن لگے ایویں کھپدا رہے گا ساڈا بھی وقت ضائع کرے گا تے آپ بھی پریشان ہوے گا. گل سیدھی سیدھی ہے 100 ہاتھ رسا تے سرے تے گل آخری تے پہلی ایک ہی ہے فذهب انت وربک فقاتلا تو جا تے تیرا رب دوویں جا کے لڑو انا ہاؤنا قائدون اسی تے آ بیٹھے آ لڑو جا کے تے جدو علاقہ فتح ہو جائے نا آندے ہون گے سنیا کر دیا جے وزیر اعظم ساڈا ہی ہوئے سنیا کر دیا جے لڑو تسی علاقہ فتح کرو. چلو اچھی گل ہے کام کرنا چاہیے پر جب علاقہ فتح ہو جائے وہ تو پھر اگلا کام پریشان نہ ہوا جی اسی آپ نپڑ لیں گے سنبھال لیں گے. اللہ اللہ ادھر من سلمے کھا کے رب دیا نعمتاں ہنڈا کے تے صاف صاف نبی نے جواب دے دیتا تے ادھر سبحان اللہ سبحان اللہ. آمینہ دے لال علیہ السلام دے جانثاراں دی کیفیت آندے نے کئی دن اسی کھجوراں دیاں گٹکاں چوس چوس کے گزارا کریا کردے سن. کھان شے کوئی نہیں لبدی درختاں دے پتے کھا کے گزارا کردے کھان شے کوئی نہیں لبدی اسی سکے چمڑے پانی چ پیو کے چوس چوس کے گزارا کریا کردے کھجوراں دیاں گٹکاں چوس کے گزارا کریا کر دے. لیکن کیفیت میرے پاک پیغمبر نال محبت عقیدت انج دی جتھے آمینہ دے لال اشارہ فرما دیندے نے آمینہ دے لال دی پیشانی دا جتھے پسینہ ڈگدا نبی دے پروانے اپنی گردناں دا خون پیش کر دیندے نے. اور کیفیت پیروں ننگے تے پیٹوں بھکھے پیروں ننگے تے پیٹوں پکھے تن دوال لی رام نال نبی دے نس دے جاؤں کارن جنگ شریر رام بھوک لگے تے پتھر درختام بھوک لگے تے پتھر درختام توڑ شتابی کھان دے جس دم سونے دا چہرہ وندے پھر پاکے یاد نہ رہندے. اللہ فرماندے نے اسی امتحان کرنے اپنے بندیاں دا منال خوف ڈرا کے ول جوئے بھوک دے کے ونقص منال اموال والانفس والثمرات مال چ کمی کر کے جان چ کمی کر کے پھل چ کمی کر کے وبشر جنت دیاں بشارتاں انہاں واسطے نے جڑے مالک دی رضا تے صابر تے شاکر رہندے نے. اللہ کرے کہ سانو دنیا آخرت دیاں عزتاں عظمتاں اللہ نصیب فرما دے. اقرا اور شبیر احمد عبد القدیر انتظار حسین یہ نوجوان نے جنہاں اج دے پروگرام دا اہتمام کیتا اللہ قبول فرمائے.
یکم نومبر نو اللہ مشکل کشا کانفرنس ہو رہی ہے مسجد مزمل الہ آباد کے اندر، ملک بھر دے جید علماء کرام انشاءاللہ خطابات فرمان گے۔ اج دیاں کیسٹاں یزدانی کیسٹ اینڈ سی ڈی ہاؤس الہ آباد تو مل سکدیاں نے جڑے دوست حاصل کرنا چاہن۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ۔